السلام علیکم، کی حال جے میریو بیبیو بھینو؟ اج تہاڈی خدمت وچ حاضر ہوئی پنجاب دی درزن۔ نویں نویں سوٹ سیتے سن۔ میں آکھیا میں ڈیزائن وکھاواں۔ سوٹ سیتے ہوئے نیں تے ڈیزائن والے تے نہیں سیتے، سادے ہی سیتے نیں، گول گلا والے بنائے نیں۔ میں آکھیا ایہدی ذرا دکھاواں کیویں دی صفائی آئی اے، کیویں دے پرنٹ والے بنائے نیں، کھلے بازو والے بنائے نیں۔ تے ایہہ جے تھلے اوہدے سائیڈ دے اُتے لگا ہویا سی بارڈر، تے مینوں آکھن لگی کہ ایہہ نا لاہ کے تے تھلے لا دینا۔ تے ایہہ ویکھو کڈے سوہنے طریقے دے نال میں بڑا سوہنا بنا دتا اے۔ چوڑا چوڑا بنیا ہویا وے، جیویں فیسنگ ہوندی اے۔ اج کل فیسنگ دا بڑا رواج اے۔ تے ایہہ 14 اگست واسطے اوہنے بنوایا سی۔ ایہہ وی انج ہی بنھیا میں سائیڈ دے اُتے۔ ویکھو کڈا چوڑے چوڑے تے پرنٹ وی ایہدا بڑا سوہنا سی کہ اگے پچھے وی پا سکدی 14 اگست توں علاوہ وی۔ تے آہ ویکھو وچ میں کھڑکیاں بنا تیاں۔ میں سوچیا کہ گرمی واہوا اے تے چلو کوئی بی بی نوں ہوا دوا لگدی رہوے۔ تے آہ ویکھو اگے باہواں وی، ایہہ لمبائی گھٹ سی تے میں آکھیا ایہدیاں باہواں بھنن نالوں چنگا وے کہ اگے جیہڑا نا ٹاکی لا داں۔ 2-2 انچ دی ٹاکی لا تی آ۔ تھلے والا سوٹ وی بڑا ودھیا پرنٹ سی، ایہہ سیتا وی بڑا سوہنا۔ تے باہواں ایہدیاں وی کھلیاں ڈُلھیاں بنیاں ہوئیاں نیں ماشاءاللہ۔ تے بڑے سوہنے طریقے دے نال اوہناں نوں بڑا پسند آئے نیں۔ تے جے تہانوں پسند آئے نیں تے میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے فالو کرو۔ تے آہ ویکھو کڈا چوڑے چوڑا میں بنھیا ہویا، تہانوں وی انج دے بنھنا ہویا سکھاواں گی۔ ویڈیو آئے گی انشاءاللہ میری اگوں جیہڑی بنے گی انج دے طریقے دے نال، تسی وی اگوں کر سکو گیاں، اپنے سی سکو گیاں۔ ایہہ بڑا آسان نیں بنانے ایویں دے۔ تے میرے چینل نوں لائک تے سبسکرائب کرو تاکہ میری ہر آن والی ویڈیو تہاڈے تک بھج کے آ سکے۔ تے اس دے نال اجازت دو مینوں، اللہ حافظ۔